دل کرتا کسی شاہ نے جا کر ٹکرا جائیے انہوں حضور دے دین نہ لالے یار متھا ایک کوئی اتنے بندے بے بھاگ ہو گئے جیسا بھی ان تھوڑے خلاف چھڑے نہ دے کرندے ان چمچے ان کسی قسم کا نرم رویہ رکھتے ہیں یا اللہ انہاں سارے نو گن لے اللہم شت شمرہم یا اللہ انہاں جمعیت نو پارا پارا کر دے یا اللہ انہاں جمعیت نو پارا پارا کر دے اللہم شت شمرہم یا اللہ انہاں جمعیت نو پارا پارا کر دے اللہم شت شمرہم یا اللہ انہاں جمعیت نو پارا پارا کر دے اللہم شت شملہم وفرق جمعہم انہاں جڑی اجتماعیت ہے ہم بڑے متحد ہیں یا اللہ انہاں اجتماعیت نو ریزہ ریزہ کر دے یا اللہ انہاں کر دے وکسر اعمارہم یا اللہ جنہ امامتہ دے بہ کے حضور دے دین دا رستہ ٹکی کروتے ہیں انہاں امامتہ نو ٹکڑے ٹکڑے کر دے وکسر اعمارہم یا اللہ انہاں دے امامتہ نو ٹکڑے ٹکڑے کر دے یا اللہ انہاں دے امامتہ نو ٹکڑے ٹکڑے کر دے وخرب بنیانہم یا اللہ انہاں دی بنیادوں نو ہلا کے رکھ دے یا تھوڑی آواز گھٹ آ رہی اچھی آواز نہ آمین اے نہیں اچھی آواز نہ آمین اچھی آواز نہ ہو وخرب بنیانہم یا اللہ انہاں دی عمارتاں نو انہاں دی بنیاداں نو ہلا کے رکھ دے وَأَفْسِدْ تَدَابِيرَهُمْ وَمَزِّقْهُمْ كُلَّ مُمَزَّقٍ یا اللہ انہاں دی تمام تدبیراں نو فاسد کر دے یا اللہ انہاں دی تمام تدبیراں نو فاسد کر دے مگر ہم خاک ہو جائے عدو چل کر مگر ہم دو رضا دم میں جب تک دم ہے ذکر ان کا سناتے جائیں آج بھی ساڑھے بابا جی دی آج بھی ساڑھے بابا جی دی قلم جب بڑھتا ہے تو پھر مٹ جاتا ہے اور ہمیں یہ یقین ہو چکا ہے کہ اب حضور کا دین